الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ اج اسیں آئے آں ثنا دے کول، ماشاءاللہ، روزینہ دی فرینڈ اے، تسیں ایہناں نوں دیکھیا ہیگا، اکٹھیاں ولاگ وغیرہ وی اپنا بناندیاں نیں۔ السلام علیکم۔ تو ابھی نا میں ثنا کے گھر اس کو لے کر آئی۔ تے ہن اسیں نا ثنا دے گھر آئے آں، آپی عذرا تے میں، تے باقی جیہڑی ساری ٹیم ساڈے نال سی، آپی عذرا دے نال، اوہ وی سارے اسیں آئے آں ثنا کول۔ تے میں کہیا بھئی میری ایہہ بہت اچھی فرینڈ اے تے تہانوں نا اوہدے کول وی میں لے کے جانی آں تے اوہدے پنڈ وی سیل کروانی آں تے اوہدے گھر دے وزٹ کرانے آں۔ تے سوچیا چلو تہاڈے واسطے۔ ایہہ جی جتھے اسیں چل پھر رہے آں، ایہہ ثنا دا گھر اے ماشاءاللہ۔ ہاں جی۔ تے روزینہ دے گھر تے وی میں اک ولاگ بنایا تے اوہ وی انشاءاللہ بڑی جلدی تہانوں جیہڑا نا اوہ ملے گا۔ جی ضرور۔ ایہہ کاہدا پودا لگایا اے؟ جامن دا۔ اچھا جی، ایہہ جتھے اسیں اج آئے آں تے ایہہ ثنا دا گھر اے سارا، اسیں دیکھدے آں، نال تہانوں وی دکھاندے آں۔ ایہہ ثنا دا جی روم اے۔ ایہہ ایہناں دا کمرا اے۔ ایہہ دیکھو، ماشاءاللہ۔ ایہہ بیڈ پیا ہویا اے جی، نال فریج اے، سیف۔ آ ویکھ لو، ثنا نے ایڈی وڈی فریج رکھی، میں ثنا، ایہدے اندر ویسے کی کی رکھنی اے؟ میں ویسے ہائیڈ کر کے چیز مل جاوے، رکھ لینی آں۔ جیہڑی چیز مل جاوے۔ مطلب ایہہ ڈائٹ وغیرہ ساری ایہدے چ رکھنی اے۔ ویسے اک دفعہ چیک کرنی چاہیدی اے کہ اج ایہنے ویسے وی نا صفائی کیتی ہونی، کیونکہ میں ایہنوں دسیا سی بھئی تسیں میرے نال ہو تے میں آندی تے بالکل نہیں سی صفائی کرنی ایہنے۔ کل فریج پوری دھو دتی اے، صاف کر کے چمکا کے گئی اے دلہن دی۔ اسیں سارے جنے وی کہ میرے موٹیاں ہوندا کوئی راز نہ جان جائے۔ نہیں، نہیں، اگر میں ہوندی نا تے ایہنے بالکل نہیں سی صفائی کرنی۔ ماشاءاللہ، ایہہ دو کمرے نیں۔ تے ہن ایہنے نا تہاڈے کر کے کر لئی اے۔ نال جیہڑا نا اک کچن اے۔ ایہہ ایہناں دا نال اک کچن اے۔ ایہہ بجلی تھوڑی ہیگی۔ ہاں، میں پھڑ لو، پھڑ لو، میں پکڑ کے دیکھنی۔ کچھ نہیں کہے گی نا؟ ہاں، کچھ نہیں کہندی، پھڑ لو۔ تے میں جدوں وی ایتھے آنی آں نا، پھڑ لو یار، کچھ نہیں کہندی، میں پھڑ لینی آں۔ میں تے جدوں وی ایتھے آنی آں، میں بلی نوں پھڑ لینی آں۔ بلی کچھ نہیں کہندی۔ تے ہاں جی، بڑا چک لو تے بڑا پیار کرو، آرام نال کھیلدی اے۔ ویسے وی ایہناں دے کول ای سوندی اے، ثنا دے کول ای سوندی بلی۔ بلیاں مینوں ویسے بڑیاں اچھیاں لگدیاں نیں۔ میں اکثر، تسیں دیکھیا کہ ویڈیو شوٹ وغیرہ کر رہے ہوندے تے اندر بلیاں نوں وغیرہ میں آ ویکھ لو، ثنا پھڑ کے لے آئی۔ اچھا، اوہ ویسے نا پہچان اے نا جنہاں دی، جانوراں دا ایہہ حساب ای بڑا ہوندا۔ تے میرے کول تے آ جاندی اے تے باقی ویسے انجان اے نا۔ ایہہ جی ثنا دی بلی وی نال تہانوں دکھاتی۔ ثنا نے ایہنوں وی ماشاءاللہ کافی صحت مند بنایا اے۔ اچھا نا، تہاڈے آون توں پہلے گوشت وی کھلایا اے۔ اوہنے کہیا بھئی میں وی صحت مند ہاں تے جیہڑے میرے گھر چ فرد رہندے نیں، چاہے بلی اے چاہے انسان اے، اوہناں نوں میں صحت مند کرنا۔ کیونکہ اتوں آن والے لوک نیں، اوہ ایہہ نہ کہن بھئی ہاں جی ثنا آپ ہیلدی اے تے باقی جیہڑے فرد نیں اوہناں نوں ایداں رکھیا۔ ایہہ جی، ایہہ کچن بنیا اے، دو کمرے ایہناں دے بنے ہوئے نیں تے ایس سائیڈ تے واش روم اے۔ ایس سائیڈ تے دکھاؤ جی۔ ایہہ جی ساڈے واش روم نیں تے غسل خانہ اے۔ تے اک آہ ویکھو، آہ نا گرمیاں واسطے ثنا ہوراں نے سپیشل لگایا اے جامن۔ ثنا تے میں اگلی دفعہ ضرور۔ توں وی آرام دیو گا اور بچے۔ میں وی تہاڈے کول آواں گی جامن لگن۔ ہاں، ضرور۔ تے اگلی دفعہ جدوں جامن لگنے نا، اسیں تناں نے مل کے ایتھے جامن توڑ کے کھانے، نالے اسیں تہاڈے واسطے ولاگ وی بنایا ودھیا جیہا۔ بس دکھانے نیں تہانوں، جامن دینے نہیں اے۔ کوئی گل نہیں یار، دیکھ لین گے تے اگر کھانے تے بازاروں لے کے کھا لین گے، اپنا کی جانا اے۔ اچھا جی، ایہہ ثنا دا گھر سی، اسیں نال تہانوں ایہدا وزٹ کرایا، نال نال باہر اسیں ہن ایہناں دے ڈیریاں تے وی جانا، ایتھے وی اسیں ولاگ وغیرہ بناواں گے تے پنڈ وی دکھاواں گے نال نال کس طرح دا۔ ایہہ باہر والی سائیڈ اے گلی۔ ایتھے نا ہجے فی الحال جگہ بن رہی اے، نیو نیو، مطلب ایتھے نا جگہ وکنی سٹارٹ ہوئی اے تے سب توں پہلے ایتھے گھر بنایا ای اساں۔ آہ دیکھو جی۔ ایہہ کنے رکھیاں نیں؟ ایہہ ایتھے کسے نے گھر بنانا اے، ایہہ جگہ وکی ہوئی نا ساری، جدوں نیو نیو وکی سی اودوں اساں بنایا سی پہلے۔ ہاں جی، تے ویسے وی نا ثنا ہوراں دے گھر نا پنڈ توں اک سائیڈ تے اے، مطلب اگلی سائیڈ کالونی کٹیجی اے نا۔ تے اے بس۔ ایہہ ویکھو ایتھے کچرا، دیواراں جیہڑیاں نیں نا۔ ہاں، کسے نے جانور بنھے ہوئے نیں نا۔ ہاں جی، تے آہ دیکھو، دیواراں کچیاں نیں، ایہہ ساریاں ایدھرلی سائیڈ تے۔ ایہہ ثنا ہوراں دے پڑوسیاں نے نا نال ای حویلی بنائی تے اوہ نا دوسری سائیڈ تے گھر بنایا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، اودھرلی سائیڈ گیٹ اے نا، اودھر گھر آ گئے فرنٹ تے، تے پچھے حویلی اوہناں نے بنائی۔ اچھا، کچھ لوکاں نے ایتھے وی کچے گھر جیہڑے نا ہلے کچیاں دیواراں وغیرہ ہلے وی موجود ہین نیں۔ صحیح اے۔ ایہہ خالی جگہ ویسے ای چھوڑیاں ہوئیاں نیں؟ ہاں، نہیں، ایہہ ساری جگہ مطلب سیل ہو گئی اے۔ ہن لوکاں دے گھر بننا باقی اے، جیویں ہن ایہہ 2-3 دن پہلے ہی ایہہ بنا کے گئے۔ تہاڈا تے ساریاں توں اینڈ تے آ کے گھر اے نا ثنا؟ نہیں، نال اک ہور بن گیا، دو گھر ہیگے۔ ہاں، ایہہ گھر ایہناں نے آؤنا سردیاں دے وچ نا، کیونکہ اوہ کہہ کے گئے باقی دے کمپلیٹ تھوڑے دناں بعد۔ تے میں اکثر ثنا نوں کہنی، تہاڈا اک سائیڈ تے گھر اے، تہانوں ڈر نہیں لگدا؟ آہندی نہیں لگدا۔ ڈر جیہڑا نا، تالے وغیرہ لا میرے حساب نال ڈر اللہ تعالیٰ دا رکھنا چاہیدا یا آپدے امی ابو دا رکھنا چاہیدا، ہور تاں ڈر کچھ وی نہیں ہوندا، کوئی کچھ وی نہیں کردا۔ نہیں یار، چوراں توں مینوں تے بہت ڈر لگدا۔ اللہ تے یقین رکھو۔ آ حسن دے وی ذرا کم چیک کروانا۔ ایہہ دیکھو ساڈا حسن۔ میرے بیٹے دا کم دیکھو۔ اوہ ساڈی بلی دا برتن لے کے مٹی اینی کو پسند اے، کل دا ایتھے آ کے مٹی چ ہی کھیڈی جاندا پیا، مٹی چ۔ ساڈی بلی دا برتن لے کے نا مستیاں کرن لگا ہویا۔ ایہہ لو، ایہہ تھوڑی دیر پہلے بلی نے ایہدے چ دودھ پا کے رکھیا ہویا سی تے اوہدے نال اپنے کم کر رہیا۔ حسن نے نا اپنے ہی وچ ڈرامہ لایا ہویا۔ کیا کر رہے ہو؟ ہاں۔ ماشاءاللہ، 2.5 سال دا ہو گیا، ہلے تک ایہنوں صاف بولنا نہیں آندا۔ 2.5 سال دا ہو گیا؟ نا، 2.5 سال دا، ہلے تک صحیح نہیں بولدا۔ تے تسی چیک چُک کرواؤ۔ نہیں، ویسے ماما پاپا ایہہ ہی بولدا، دوسریاں گلاں دی کچھ سمجھ نہیں آ رہی ویسے۔ تھوڑا جلدی بول پیندے نیں، تھوڑا آرام نال بولدے نیں۔ صحیح۔ لو جی، اسی ہن ثنا دے گھروں نکل آئے آں تے ہن اسی رواں دواں ہون لگے آں ایہناں دے ڈیرے والی سائیڈ تے۔ ہور کوئی لوکیشناں ویو اچھے اچھے لبھیے، کوئی ولاگ بنائیے، نال ہی نا ثنا ہوراں دے نا پنڈ دے نال ہی بالکل نا فصلاں شروع ہو جاندیاں نا۔ ویکھ لو بیک سائیڈ تے نا بالکل نال ہی بالکل۔ آہ ویکھ لو فصلاں آ گئیاں۔ واہ، ایہہ کسے نے نا اوہ لگائے ہوئے نیں پٹھے اپنے جانوراں واسطے نا۔ کالا لگایا ہویا، دیکھو کہ سرسوں خالی۔ سرسوں۔ کنولا اے، سوری۔ اوہدے پھل وی انج دے ہی ہوندے۔ ہاں، انج دے ہی ہوندے نیں، تاں کر کے اکثر پتہ نہیں چلدا۔ ماشاءاللہ، کیا خوبصورت منظر اے جی۔ ایہہ ذرا ایدھر نوں دکھاؤ، کنی پیارا ویو اے، کہ بہت پیاریاں لوکیشناں نیں ایس سائیڈ تے نا۔ اچھا ناظرین، تہانوں ثنا دے گھر دا وی وزٹ کرایا، تھوڑا جیہا اسی باہر نکلے، ایہناں دے گھر دے ارد گرد کیسیاں لوکیشناں، کیسے ویو نیں، اوہ وی تہانوں دکھائے۔ تے کیسی لگی تہانوں ساڈی ویڈیو، لازمی دسیا جے کمنٹ کر کے۔ تے کسے اچھی جیہی ویڈیو چ فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ رب راکھا۔ اللہ حافظ۔